سبحاناللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرامی، پاک او ذات جڑی لے گئی اپنے بندے نو راتوں رات، لیلن عربی گرامر دی روح نہ نکرا تھوڑے جے حصے دے اندر، پوری رات نہیں۔ بابا عیسم شام علی رحمہ فرما دے نے کنڈی اجے ہلن ڈئی سی تے آقا اپنے بستر تے بھی آئے صبح۔ بابا شمشان بھی تے اپنی مثال آپ سی اللہ جتھے لیٹے آؤ دی قبر تے کروڑا رحمت نازل آندے میں پاک او ذات جڑی لے گئی کتھوں حرم تو لگ کے اقصا تک، انہوں اسرا کیا جاندہ ہے، زمینی سیر نو اسرا کیا جاندہ ہے، اقصا تو لگ کے اگلے سفر نو معراج کیا جاندہ ہے۔ بعض علماء ایک کوئی آیت پڑھی جاندے نے یہ دے وچوں معراج کڈے، معراج اے نہیں، معراج اے اسرا ہے، اسرا سیر کرائی، سیر زمین تے ہوندی ہے، معراج عروج وچوں ہے۔ دیکھ لے کسے نبی نو معراج کرائی چھری تھلے لمیا پا کے، کسے نو معراج کرائی چیخا سٹا کے، کسے نو معراج کرائی کھوج سٹا کے، کسے نو معراج کرائی مچھی دے پیٹ چ سمندرات کے تیوچ پچا کے، کسے نو معراج کرائی کوہ تور تے بلا کے۔ تے جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں محبوبہ تیری عظمت پوری کائنات وچوں آلہ ہے، ورفعنا لک ذکرک، میں تینوں معراج کرائی 14 طبق تیرے قدمہ دے تھلے، میرا نبی 14 طبقہ تو اتے، نبی تو اتے، نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے۔ اور جمعہ پروانہ ہے جی، جمعہ دا ایک ادب ہوندہ ہے، جلسہ نہیں، توجہ بڑی غور نہ سنو، میں بات کرنا چاہنا، اللہ نے معراج کروائی ہے اپنے کول بلا کے، جگاں دے پیر فرماندے نے میں ام ہانی دے کر، حضرت ام ہانی دے کر آرام پیا کرنا وا، آرام کرنا پیا، آسمان تو 2 فرشتے ہوندے نے، نال ہی جبریل نے مینوں اٹھایا جاندہ ہے، زمزم دے کنویں کو جا کے لٹایا جاندہ ہے، میرے سینے نو چاک کیتا جاندہ ہے، جنہوں بائی پاس نہیں آندے، بائی پاس سب تو پہلے بائی پاس آمنہ دے لال دا ہوئے، جدوں اماں حلیمہ دیاں بکریاں چراندے سن ادو بھی چھوٹی عمر سی، ادو بھی فرشتیاں نے لٹایا، آپ نو لٹا کے آپ دا دل کڈ کے سارا دھویا گیا، پھر رکھ دیتا گیا، کیوں کہ میرے پیغمبر دا بچپنا بھی پوری کائنات وچوں صاف ہے، جوانی صاف، لڑکپن صاف، آپ دا بڑھاپا بھی صاف، ایویں رب نے نہیں کیا لعمرو کا سونے منو تیرے بچپن دی قسم، جوانی دی قسم، بڑھاپے دی قسم، ایویں رب نے قسمہ نہیں کھا دیا۔ میرے بھائی آئیے، آقا فرماندے نے مینوں لٹایا گیا، سینہ چاک کر کے پھر دھویا گیا، میرے دل نو نکال کے زمزم نہ دھویا، تے علم و حکمت دا ایک تھال لے آکے تے وچ الٹا دیتا گیا، تے اوویں دل نو رکھ کے تے پھر سی دیتا گیا۔ سب تو پہلا بائی پاس آپریشن ہویا تے او آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے ایک براق لے آندہ گیا جیڑا کھچر نالوں وڈا ہے، کھچر نالوں تے گھوڑے نالوں چھوٹا ہے، یعنی درمیان ہے، براق لے آندہ گیا، براق اصل دے اندر ہے برق وچوں، برق یعنی بجلی چوں، یہ دی رفتار کی نہیں ہے، براق جڑا آیا نا اللہ اکبر، گدے نالو وڈا ہے، کھچر نالو چھوٹا ہے، درمیانہ جیا براق ہے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جبریل نے براق نو کیا، براق گل ٹپن لگ پیا، براق جڑا نچن لگ پیا، تے کانچنا جبریل آندا ہے براق ٹھہر جا، تینوں پتہ نہیں اج کیڑی شخصیت تیرے تے سوار لگی ہے ہون، اور تو آنا نبی نوری ہے، ایتھے نوریاں دا سردار جبریل میرے نبی دے دروازے تے مہار پکڑن واسطے آیا ہے،
ویکھ لے نوریاں دا سردار ہے تے مہار پکڑن واسطے آوندا ہے اللہ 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 جگاں دے پیر فرماندے نے میں براق تے سوار ہو جانا اے لے کے مینوں اقصا دے اندر پہنچ جاندے نے جدوں اقصا وچ پہنچنا اگے سارے نبی کھڑے نے 1,24,000 کم و پیش انبیاء بما وجود جمع نے اللہ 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 روح نہیں اور روح نو نہیں معراج بلکہ بما وجود جمع نے میں گل مختصر کردا جاواں نماز دا ٹائم ہو جاندا آدم آندے نے میں صفی اللہ واں اج جماعت میں کرانی ہے نوح آندے نے میں نجی اللہ واں اج مصلی تے میں کھلونا ہے موسیٰ آندے نے میں کلیم اللہ واں اج جماعت میں کراواں گا حضرت ابراہیم آندے نے میں جد الانبیاء خلیل اللہ واں اج مصلی تے میں کھلونا ہے اسماعیل آندے نے میں کھلوواں گا کیونکہ میں ذبیح اللہ واں لیکن میں صدقے جاواں رب نے اپنے نبیاں نو کی کیا لاہوریو فرمایا میرے نبیو عالم ارواح والا وعدہ یاد کرو تسی کیا سی جدوں آئے گا وہ ساڈا امام ہوئے گا سی خطیب ہوانگے فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون جنہاں اس وعدے تو پھر گئے جڑا پھر گیا انہوں میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا جن نے میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں سوچیا بھی مصلی تے میں کھلونا ہے انہوں میں نبیاں دی صف چوں کڈ دیاں گا تو ان مصلی تے خلیل اللہ نہیں آئے ذبیح اللہ نہیں آئے روح اللہ نہیں آئے اور میں صدقے جاواں میں قربان جاواں آدم صفی اللہ نہیں آئے نوح نجی اللہ نہیں آئے مصلی تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہے عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے آقا فرماندے نے میں باہر نکلنا ہاں تے میرے سامنے دو برتن پیش کیتے جاندے نے ایک برتن دے اندر شراب ہے ثم خرجت فجاء جبریل علیہ السلام بإناء من خمر واناء من لبن فاخترت اللبن فرمایا جگاں دے پیر فرماندے نے جبریل میرے سامنے دو برتن لے کے آ جاندا ہے ایک دے وچ شراب ہے ایک دے وچ دودھ ہے تے آندے نے میں دودھ دا پیالہ پھڑ کے پی لینا وا اللہ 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 تے میں اگے چل پینا وا ثم اخذ بیدی جبریل نے منو بازو تو پکڑ لیا ہے فرمایا فارج بی الی السماء الدنیا اللہ اللہ تے منو جبریل لے کے ٹر پیندا ہے میں پہلے آسمان تے جانا وا ایک سیڑھی نصب کر دتی جاندی ہے جدے ذریعے میں آسمان تے جانا میری پہلی ملاقات پہلے آسمان تے حضرت آدم نہ ہوندی ہے میرا تعارف کرایا جاندا ہے حضرت آدم علیہ السلام نو آندے نے اہلن سہلن مرحبا پھر میں دجے آسمان تے جانا حضرت یحییٰ تے عیسیٰ نہ ملاقات ہو جی ہے انہاں نو وی تعارف کرایا جاندا ہے لاہوریو ایک گل سن لو ایتھوں پہلے آسمان دا درمیانی وایا 500 سال دا سفر ہے پھر آسمان دا موٹاپا بھی 500 سال دا ہے پہلے آسمان تو دجے آسمان دا وایا بھی 500 سال دا ہے پھر دجے آسمان دا موٹاپا بھی 500 سال دا ہے حضرت جبریل میرے پیغمبر نو لے کے تیجے آسمان تے جاندے نے میرے یوسف کے نانی نہ ملاقات ہو جاندی ہے آقا فرماندے نے اللہ نے نبی یوسف نو دنیا دا ادھا حسن ہی دے چھڑیا ہے لیکن میرا عقیدہ سن لے پوری کائنات دے یوسف کٹھے ہو جان آمینہ دے لال دی ایک حسن دی جھلک دا مقابلہ نہیں کر سکدے تو ایویں یا نوابی گستاخ نے جے روئے زمین تے اسی معدب نہیں تے پھر معدب کائنات چ ہے ہی کوئی نہیں وہ بول دے نہیں معدب ہے ہی کوئی نہیں جی اہل حدیث اس زمین کی دھرتی تے نبی دا معدب نہیں آئیے ذرا غور کیجئے
آقا فرماندے نے منو چوتھے آسمان تے لے جایا جاندا ہے، حضرت ادریس نہ ملاقات ہو جاندی ہے، تعارف کرایا جاندا ہے، حضرت ادریس بھی اہلن سہلن مرحبا، پنجویں آسمان تے جانا حضرت ہارون نہ ملاقات ہو جاندی ہے، انہاں نو بھی تعارف کرایا جاندا ہے، اللہ اللہ چھٹے آسمان تے جانا حضرت موسیٰ علیہ السلام نہ ملاقات ہو جاندی ہے، میں ستویں آسمان تے جانا وا تے وینا کیاں حضرت ابراہیم علیہ السلام نہ ملاقات ہوندی ہے، بیت المعمور او دی دیوار دی ٹیک نہ میرے خلیل نے ٹو لائی ہے۔ اللہ اللہ فرمایا فَإِذَا إِبْرَاهِيمُ مُسْنِدًا إِلَىٰ بَيْتِ الْمَعْمُورِ وَإِذَا هُوَ يَدْخُلُهُ كُلَّ يَوْمٍ 70,000 مَلَكٍ لَا يَعُودُونَ إِلَيْهِ ذُكِرَ لَنَا أَنَّ رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وسلم قَالَ الْبَيْتُ الْمَعْمُورِ مَسْجِدٌ فِي السَّمَاءِ بِحِذَاءِ الْكَعْبَةِ لَوْ خَرَّ لَخَرَّ عَلَيْهَا۔ جگہ میں پیر فرماندے نے بیت المعمور دے اندر 70,000 فرشتہ روزانہ داخل ہوندہ ہے، اللہ دی عبادت کردہ ہے، تے جیڑا ایک دفعہ داخل ہو جائے گا او دی قیامت تک دوبارہ واری آنی نہیں۔ آقا علیہ السلام فرماندے اے جڑا بیت اللہ ہے نا، بیت اللہ دی جڑی چھت ہے نا، اے دے برابر تے اتے بیت المعمور ہے۔ ساڈا حرم بیت اللہ ہے تے فرشتیاں دا حرم بیت المعمور ہے۔ سبحان اللہ۔ جڑا ایک کری فرشتہ داخل ہوندہ ہے دوجی وارو دی واری بولے آجے دوسری واری او دی واری نہیں ہوندی۔ اللہ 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 آقا فرماندے نے اگر بیت المعمور ڈگے آسمان تو دے بیت اللہ دی چھت دے اتے ہی ڈگے بالکل برابر تے وے، آقا فرماندے نے میں باہر نکلنا مینو 3 برتن پیش کیتے جاندے نے، ایک دودھ دا، ایک شراب دا، ایک شہد دا، میں انہاں 3 پیالیاں دے وچوں دودھ نو پسند کر لینا وا۔ حضرت جبریل آندے نے سونیا اگر تسی شراب پکڑ لیندے تہاڈی امت قیامت تک گمراہی ہوندی جانی سی۔ اللہ اکبر کبیرہ، میں لبن نو پی لینا وا، دودھ پھڑ کے پی لینا وا، اگے پہنچنا سدرۃ المنتہا آ جاندا ہے۔ سدرہ بیری نو آندے نے، بیری او کڈی کو وڈی ہے، او دا ایک ایک پتا جیڑا ہے ہاتھیاں دے کن کن جڑا ہے، تے او دے اتے اللہ دیاں رحمتاں، او دے بیر جڑے نے نا حجر دے مٹکے جڑے نے، حجر ایک علاقہ ہے وہ دے مٹکے بڑے بڑے وڈے نے، آقا فرماندے نے او سدرۃ المنتہا دے بیر مٹکیاں چڈے نے۔ اللہ اکبر کبیرہ، او دے اندر نا 4 نہراں چل دیاں نے، 2 باطنی نے 2 ظاہری نے، فرات تے نیل۔ جبریل علیہ السلام نو میں اصلی حالت دے اندر سدرۃ المنتہا تے وینا وا، جبریل دا 600 پارے، کنا پارے؟ اوچی بولو کنا پارے؟ 600 پارے جبریل دا۔ ایک تے واری تے جبریل نو ویکھیا نا جدو پہلی وحی لے کے آئے غار حراج، جدو کیا سی اقرا پڑھ، اقرا ما انا بقاری، میں نہیں پڑھیا، فرمایا اقرا باسم ربک الذی خلق، پڑھو اپنے رب دے نام دے نال جنہیں تھانوں پیدا کیتا ہے۔ فرمایا ما انا بقاری، جبریل نے لے کے نا نبی علیہ السلام نے دبایا اپنے دعا باز میں، تو نبی علیہ السلام نے جبریل دی دہشت دی وجہ تو بخار ہو گیا۔ جدو پھر کار گئے تھے ماں جی ختیجہ نو اندھے نے زملونی دسے رونی، میرے تے کمبل دے ہو، منو بڑا بخار ہو رہا، کمنی کپ کپی تاری، تے اماں ختیجہ میں تیری بصیرت تو بصیرت تو بھی قربان جاؤ، اپنے چاچا ورکا میں نوفل دے کول لے گئی، فرمایا چچا اب بات تے سنو، اے تھوڑا بھتیجا محمد بھی کہہ رہا ہے کہ میرے کو ایک فرشتہ آیا انہوں نے منو بازواں چ لے کے دبایا، تے ورقہ بن نوفل نے کیا خدیجہ تینوں مبارک ہوئے، یہ صرف تیرا تاجدار نہیں ہے پوری کائنات کا تاجدار بن گیا۔ حاضر ناموس او جرا فرشتہ ہے وہ اللہ اپنے مقرب بندیاں تے بھیجدا ہے، عام بندیاں تے نہیں بھیجدا۔ آج تو بعد یہ پوری کائنات دا تاجدار علیہ السلام، نبی علیہ السلام فرماندے نے
جبریل نے مینوں جنت دی سیر کرائی تے ویکھیا بڑی خوبصورت ایک نہر ہے تے او دے کنارے جڑے نے موتیاں دے اس نہر تے میں پوچھیا جبریل ہے نہر کادی ہے؟ اللہ اکبر، اللہ فرمایا سونے آئے حوض کوثر ہے۔ اللہ تھانوں سارے نو کوثر دا پانی نصیب فرمائے۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر۔ سونے آئے حوض کوثر ہے۔ آقا فرماندے نے میں اس طرح ہاتھ مارنا اس نہر چ تے او دی مٹی بھی کستوری دی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جڑا حوض کوثر ہے جڑا او دا پانی پی لوے گا 50,000 سال تک انہوں پیاس نہیں لگے گی۔ سبحان اللہ، تھانوں سارے نصیب کر، اللہ سانو حوض کوثر دا پانی پلا۔ او دا جڑا پانی ہے دودھ نالوں چٹا ہے، برف نالوں ٹھنڈا ہے تے شہد نالوں میٹھا ہے۔ سبحان سبحان۔ آقا فرماندے نے او دی مٹی جڑی ہے کستوری دی ہے۔ ثم اورجا حتی ظہرت المستوی، میں ایسرا کر کے چلنا وا پھر منو جبریل اتے لے کے جاندے نے تے میں اگے وینا وا اللہ اکبر کبیرہ جیڑیاں کلمہ تقدیراں لکھ دیاں نے پیاں اونا دی آواز میں محمد اپنے کنانا سن لینا وا صلی اللہ علیہ وسلم۔ تے ہن کی آندے نے لوگ نبی پاک نے جا کے رب نو جفا مار لے کھول دے نہیں، جبریل تھلے لے گئے بشر اللہ اللہ۔ حضرت عبداللہ بن عباس، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہما کہیں نے محبوب جی تسا معراج دی رات اللہ نو ویکھیا ہے؟ فرمایا نہیں نہیں وہ تے ایک نور ہے میں کیویں ویکھ سکنا وا۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے کتاب التوحید صحیح البخاری ہے، اماں جی فرماندیاں نے وَهُ لَا تُدْرِكُهُ الْأَبْصَارُ، کائنات دی کوئی اکھ رب نو ویکھ نہیں سکدی، وَهُوَ يُدْرِكُهُ الْأَبْصَارُ وَهُوَ اللَّطِيفُ الْخَبِيرُ۔ اور دنیا دے لوگو رب دی اکھ جڑی پوری کائنات نو ویندی ہے لیکن تسی اپنے رب نو ویکھ نہیں سکدے۔ لاہوریو فرق ہے تیرا میرا ویکھنا محدود ہے، اللہ دا دیکھنا لا محدود ہے۔ تیرا میرا سننا محدود ہے، اللہ دا سننا لا محدود ہے۔ اللہ ذات دے اعتبار نہ عرش تے وے، سنن تے ویکھن دے اعتبار نہ شارگ تو وی نیڑے وے، نحنو اقرب الیہ من حبل الورید۔ اللہ تیرا سننا تے دیکھنا کنا کو لا محدود ہے۔ فرمایا کالی شار رات ہوئے، کالی چٹان ہوئے، کالی چٹان دے نیچے کالی کیڑی چل دی ہوئے تے کالی راتاں دے اندر میں عرش مولا تو چلن والی اس کیڑی نو وینا ویاں تے او دے قدماں دا کھراک بھی سننا وا۔ اس واسطے جنہیں کیا کہ نبی نے اللہ نو ویکھے ہے، میری ماں فرماندیاں نے اماں جی عائشہ نے جھوٹ بولے ہے۔ کی بولے ہے؟ بولو بولو کی بولے ہے؟ انہیں جھوٹ بولے ہے۔ جنہیں کیا نبی نو علم غیب ہے انہیں بھی جھوٹ بولے ہے۔ اللہ اللہ آقا علیہ السلام رب نہ ہم کلام ہوندے نے۔ اب ایک لے 70,000 پردہ وچ تے آقا فرماندے نے التحیات للہ والصلوات للہ والطیبات للہ۔ اللہ حذف ہے، اللہ قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے نے۔ تو ان اگوں جواب کی ہوندہ ہے؟ آقا فرماندے اللہ کہندے نے محبوب 3 چیزاں میرے واسطے لے کے آئے ہیں تے 3 میرے کولوں بھی لے جا۔ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ۔ سونیا تیرتے میریاں سلامتیاں ہون، میریاں رحمتاں تے برکتاں ہون۔ تے ہون اینو آندے جے قائد، اینو آندے نے لیڈر، اینو آندے نے نبی، اتے جا کے بھی توانو نہیں پھولے آقا۔ ایتھے پیر تے ہمیں پھول جاندے نا، جڑا پیر پہنے دا انہاں نوں یاد ہی نہیں رہندا۔
ہیں لیکن آقا کی فرماندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین اللہ میری امت دے جننے قیامت تک نیک لوگ ہونے نے انہاں تے بھی تیری سلامتی ہو ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے اتھو مار پلاک براقی اتے لہذے حفت وچ افلاکی اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں انہاں جگہ تے آ جا چپ کر کے سدرہ تے چھڑ جبریلے نو تے براق رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیات للہی دو کو بول سنا جا چپ کر کے جنت دیا نکلن چیکانے آج رات میراج اڈی کانے میرے ملک تے ہورا سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے آمینہ دلال فرماندے نے اللہ اللہ لے جا توفہ پنج نماز آندہ ول سکھ جا اجز نیاز آندہ کنیاں نمازاں مل دیاں نے 50 تاندلی کیوں کر دے کل الیکشن ہویا کنیاں مل دیاں 50 ملیاں جگہ دے پیر فرماندے نے وَفَرَضَ عَلَيَّ 50 صَلَاةً فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ اللہ پاک نے میری امت دے اتے 50 نمازاں فرض کیتیاں تے 6ویں آسمان تے موسیٰ نے حضرت موسیٰ نو ملے واپسی دے ما فرض اللہ علی امتی کا سونیا تیری امت تے اللہ نے کی فرض کیتا ہے فرمایا 50 نمازاں فرض کر دیتیاں نے فرمایا میرے بیلی تے پکی پکائی کھا کے 2 نہیں سن پڑھ دے انہاں 50 کتھوں پڑھنیاں بول دے ہن ساڈے سیل میں پرے نے ٹھیٹر پرے نے مسیتاں وینیاں اس طرح ہی ہے نا اللہ اللہ جاؤ واپس پھیرا ماریا کنیاں گڈیاں 5 گھٹ گئیاں 45 پھر پھیرا ماریا پھر جاؤ 9 پھیرے وجے تے 45 گھٹ گئیاں 5 نبی موسیٰ نے بڑا زور لایا سی ایک پھیرا اور مار دے تے جیڑے نہ 5 تو اوکھے نے آندے نے لگ دے ہاتھ واجی جاندہ دے سن نبی داؤد دی روایت ہے اللہ فرماندے نے میرا محبوب آ جاندا تے میں 5-24 گھٹ کر دینیاں آقا فرماندے نے مینوں ہن آؤں جاندیاں واپس شرم ہوندی ہے اتوں آواز ہوندی ہے میری آ محبوبہ تیری امت پڑے گی 5 سواب انہاں دے کھاتے چ 50 دا ہی لکھ دیاں گا سبحان اللہ جگہ دے پیر فرماندے نے میں اگے آؤنا آ نظرہ کون ومن احمّا بحسنت فلم یعلمہا فرمایا لوگو کتبت لہو حسنت فین عملہا کتبت لہو اشرن ومن ہم سیئت فلم یعلمہا لم تکتب شیئن فیضا عملہا فرمایا لوگو سیئت واحدت ترجمہ کیے سونیا یہ بھی تیری امت واسطے میرا اعلان ہے کی اعلان ہے سونیا تیری امت ایک نیکی کرے گی لکھاں گا 10 تے جے تیری امت گناہ کرے گی تے گناہ ایک ہی لکھاں گا تیری امت نیکی دا ارادہ کرے گی ایک نیکی لکھ دیاں گا اگر نیکی کر لوے گی 10 نیکیاں لکھ دیاں گا گناہ دا ارادہ کرے گی تیری امت گناہ لکھاں گا نہیں اگر گناہ کرنگے تے ایک ہی لکھاں گا
یہ چھوٹی گل جی. آقا فرماتے نے دوجی چیز اللہ نے منو سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں دے دتیاں 5 نمازاں دتیاں. تیسری چیز ایسی آخری 2 آیات دتیاں جیڑا بندہ رات نو سورہ بقرہ دیاں 2 آیتاں پڑھدا اپنے بستر تے فرمایا انہوں کافی نے. آقا فرماندے نے پھر اگے میں وینا ماشتہ دا محل ویکھیا. ماشتہ کون ہے؟ فرعون دی نوکرانی. فرعون دی بیٹی نو کنگھی کر رہی ہے, کنگھی ڈگ پئی, بسم اللہ نکل گیا. انہیں فرعون نو دسیا یہ سارے بچے نے اگ چ سٹ دیتے نے تے ماشتہ دا آخری بچہ رہ گیا جڑا دودھ پیندا سی تے ماں ماشتہ اس بچے دی وجہ تو اگ چ نہیں پیاں چھال مار دیاں تے بچہ دودھ پیندا بولے ہے ماں ڈرنی کیوں ہے؟ یہ ماشتہ دا محل ہے جدے وچوں خوشبو آ رہی ہے. آقا فرماندے نے میں تھوڑا جا کے جانا وا ایک محل ہور وینا بڑا خوبصورت ہے, سرخ یاقوت دا بنیا ہے. میں کہا جبریل اے محل کدائی؟ سونیا محبوبہ کربی آدمیوں دا محل ہے. فرمایا فقلت انا عربی, عربی تے میں آئی ہاں. سونیا قریشی آدمیوں دا محل ہے. فقلت انا قریشی, قریشی تے میں آئی ہاں. اے جبریل اے محل کدائی؟ سونیا امت محمدیہ وچوں ایک آدمی یہ محل ہوتا ہے. فقلت انا محمد, محمد تے میں آئی ہاں. آقا فرماندے نے نہیں نہیں سونیا لمن حاصل کسرو من عمر ابن الخطاب. سونیا تیرا عمر وزیر ہے, چلتا زمین دے وے میں او دے محل پہلے ہی تیار کر چھڑے نے. آقا فرماندے نے میں پھر اس تو اگے جانا وا کچھ لوگ وینا وا وہ لوگ جڑے نے انہاں نو مختلف قسم دے عذاب ہو رہے نے. کچھ لوگ ایسے نے جنہ دے ہونٹ اگ دیاں کینچیاں نہ کٹے جا رہے نے. پوچھا جبریل کون نے؟ ہا اولائی خطباء من امتی کا یامرون الناس بالبر وینسون انفسکم یتلون الکتاب فلا تاکلون. سونیا تیری امت دے او خطیب نے جڑے لوکاں نو نیکی دا حکم دیندے سن تے آپ عملی نہیں سن کردے. یہ نہ دے جڑے ہونٹ نے کئی چیزاں نہ کٹے جا رہے نے. ایک اور مقام تے جانا جڑے لوگ اپنا گوشت کٹ کٹ کے کھان رہے نے. میں پوچھنا ہے کون نے؟ سونے دوسرے لوکاں دے اتے زبان دی درازی کر دے سن. اور اگے جانا کئی لوگ ایسے نے تانبے دے نو نے, نواں نہ اپنے جسم دا ماچ پہ نوچ دے نے. سونے کون نے؟ فرمایا تیری امت دے غیبت خور لوگ نے, یہ غیبتاں کر دے سن.